اج دی بزم وچ، اج دی نشست وچ ساڈے کول سرگودھا توں اک نامور ہستی جناب سیٹھ رب نواز، ریڈیو پاکستان سرگودھا، ساڈے کول حاضر ہوئے نیں۔ جناب، ایہناں دی محبت اے کہ تھل وچ وسن والے تھل واسیاں دی ایہہ محبت دے اک سدے تے حاضر ہو جاندے نیں تے ایہناں دی محبت دا اسیں جنا وی شکریہ ادا کریے اوہ گھٹ اے۔ اسیں ایہناں کولوں پچھاں گے کہ اج دی بزم ایہناں نوں کس طرح لگی۔ اج دی شام قضا نہیں کرنی۔ آہا، واہ واہ۔ اج دی شام قضا نہیں کرنی۔ واہ واہ۔ خورے فیر ادا نہیں کرنی۔ واہ۔ تے جے نہ عرشاں تیکر پہنچی، اج توں بعد دعا دعا نہیں کرنی۔ کیا بات، کیا بات۔ خوبصورت شعراں دے خالق جناب مقبول شہزاد، 270 PDA district Layyah نال جی، سوہنا لکھدے نیں۔ اللہ ذات پاک اوہناں نوں سکھ صحت سلامتی دیوے۔ تے ارشاد سندھو دے دو چار شعر جی۔ جی۔ واہ۔ اج فیر ایویں دل کملے نوں کھوہ جیہی لگی ہوئی۔ آہا۔ کیا بات۔ اج فیر ایویں دل کملے نوں کھوہ جیہی لگی ہوئی اے۔ تے لگدی سی جو یار کدی، بس اوہ جیہی لگی۔ ہائے، واہ، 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 واہ۔ اوہ جیہی۔ واہ، واہ۔ تے بابا جی میں دھپ وی پینا۔ آہا۔ بابا جی میں دھپ وی پینا، فیر وی پالا لہندا نہیں۔ آہا۔ ہاڑ دے وچ کوئی میرے پچھے پوہ جیہی لگی۔ واہ، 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 واہ جی واہ۔ واہ شاہ جی واہ۔ تے ساڈے لہو توں پہلاں جنہوں ویر کرودھ ای لگدے سی۔ آہا۔ ساڈے لہو توں پہلاں جنہوں ویر کرودھ ای لگدے سی۔ میں سنیا اج اوسے رکھ نوں موہ جیہی لگی ہوئی۔ واہ، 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 واہ۔ تے جیہڑے دن توں ڈھڈ دا کتا سنگلی توڑ کے پھردا اے۔ ہائے، ہائے، ڈھڈ دا کتا، جواب نہیں۔ جیہڑے دن توں ڈھڈ دا کتا سنگلی توڑ کے پھردا اے، واہ، واہ۔ اوسے دن توں پچھ پچھ تے توہ توہ جیہی لگی۔ ہائے، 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 ہائے۔ کیا بات۔ تے نہ کسے نوں لبھنا اے، میں نہ کسے نوں لبھنا واں۔ واہ۔ اللہ جانے اندر کاہدی ٹوہ جیہی لگی ہوئی۔ واہ واہ۔ ایہہ بہت اعلیٰ۔ تے سندھو تاں نہیں ڈگدا کنڈ دے پچھے ماں دے ہتھاں دی۔ ہائے ہائے۔ سندھو تاں نہیں ڈگدا کنڈ دے پچھے ماں دے ہتھاں دی۔ انج لگدا اے ہالے تیکر ڈھوہ ڈھوہ جیہی لگی۔ واہ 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 واہ، کیا۔